لیکن ایہہ تاں بازار چ تنگ پے گیا۔ ایہناں مگروں لہو ساڈے۔ ایہناں لو جی، ایہہ تھیلے، پرانا زمانہ تازہ ہو گیا۔ ویکھو، اسی لے کے ویندے آں صاحب جی، پر اوہ کپڑے دے ہوندے ہن۔ ایہہ دوجے نے رتا کلر دا اے۔ ایہہ روندی پئی اے، ایہہ رون نوں تیار اے۔ ایہہ بھائی ہوری چھڈن چلے نیں۔ ایس ٹائم بھائی ہوری چھڈن ویندے نیں بڑے اوکھے ہو کے، میں خوشی خوشی لین وینا، مسکراندے آں۔ او اجوج مجوج پراں مڑ گئی اے۔ بھائی منہ چا کے آ گئے، اگے جے کہی تہاڈے کول اے۔ وت منگن سویرے سویرے آ گئے ہو، ہیں؟ آ تو ویکھ۔ اج گیا، وت منہ چا کے آ گئے۔ ہیں؟ بڑا ڈھیٹھ ایں یار توں تے۔ ٹھیک اے، اوہ تے گل ٹھیک اے، لیکن لے تے گئے ہو شے۔ ہیں؟ ہیں؟ سامان سارا لا چھڈیا، تھوڑا جیہا ای رہ گیا۔ ایہہ ویکھدے پئے ہو، کجھ آ بالٹیاں جوڑیاں نیں ایتھے، کجھ جوڑن رہندیاں نیں۔ ایہہ سٹینڈ نکلیا اک 150 سیل اے، 120 سیل والا اے۔ او باہر سٹینڈ پئے نیں، ایہہ ویکھو، ایہہ لے۔ ایہدے وچ اک ڈیزائن ہور اے، اک ڈیزائن اے وے ترے گٹھا، ایہہ وی 150 والا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کے حال چال اے پنجابیاں دا؟ میرا نام اے خرم سولہا، تسی ویکھدے پئے تہاڈا اپنا یوٹیوب چینل جیہڑا خاصم خاص پنجابی واسطے وے۔ اج دی ویڈیو بنن لگی اے اپنے مچھیرے تے، کیونکہ بھائی مچھیرے توں چھڈ کے ککیرے بنن لگے نا، مرغے دا ٹھیا لاؤ ہونا۔ ایہہ آ ویکھو، او سامنے ٹھیے تیار پیا کردا اے مرغے واسطے۔ نال اوہ لگا ہویا اے اللہ والا علی۔ ایہہ سارے ٹھیے پٹسن، پٹ کے ہن تھلوں دے ٹائر کڈھسن، نال تیار کرسن مرغے واسطے۔ ویکھدے ہن کے کردے نیں، ہے تے سکی پرے ہوئی اپنے فیصل بھائی، ویکھو کے کردے نیں۔ تنگ پے گیا۔ ایہناں مگروں لہو ساڈے۔ ایہناں ہتھ بنھ، ایہناں ہتھ بنھ۔ ایہہ ویکھ، ریڑھی دا کوڑ کباڑا کر چھڈیا سا۔ دیسی چھت بن گیا اے۔ اللہ خیر ای کرے۔ ہر 15 منٹ بعد آہندا میں سبزی لاؤں گا، ہر 15 منٹ بعد آہندا میں ہن ایتھے چوچا لاؤں گا، ہر 15 منٹ بعد آہندا میں ایتھے فروٹ لاؤں گا۔ حالانکہ اس کجھ وی نہیں لانا، اس ریڑھی گھر لے وینی۔ ایہہ پوزیشن اے فی الحال ریڑھی دی، ویکھدے پئے ہو۔ کوڑ کباڑ سارا ایہہ پیا اے۔ ایہہ پینافلیکس سٹیا سی اگے گندا، ایہہ جے وت استعمال کرنا سی۔ لو جی۔ توں ہن جیہڑی بک بک کرنی کر لے۔ لو جی، ایہہ کھسیاں دی ورائٹی آ گئی اے، بھائی عمران ہور۔ ایہہ بھائی عمران دا کھسیاں دا ہول سیل دا کم اے۔ ایہہ اس چیز the guarantee دیندے نیں کہ کھسے دی جیہڑی ایہہ چیز ہوندی اے، سب زیادہ کمزور ہوندی اے، کیونکہ سب توں زیادہ مرد نوں پاؤندیاں۔ مذاق لگدا اے، ایہہ چیز جیہڑی اے نا، کھسے دی کمزور ہوندی اے۔ ایہہ انج کریے کریک ہوندا اے، لیکن ایہہ کریک نہ ہوسی۔ انج گل بھائی عمران، ایہہ پر کھسے the rate تہانوں بھائی عمران دسن، کے ریٹ جی؟ ایہہ تہانوں 1920 روپے دا سیٹ ملے گا جی۔ 1920 روپے دا سیٹ ملے گا۔ کتنیاں جوڑیاں ہونیاں؟ چھ۔ چھ جوڑے ہونے اوہناں دے، چھ سائز یعنی کہ ہونے۔ چھ جوڑے دا مطلب ایہہ۔ ایہہ کنے دا اک جوڑا پاؤنا؟ 320 روپے۔ 320 روپے دا تہانوں پاؤنا اے۔ اوہ تے تہانوں گھروں فری پاؤنا اے۔ لیکن ایہہ تہانوں بازار چ 320 روپے دا ہول سیل ریٹ اے۔ ایہہ 500 روپے دا تہانوں ملدا اے۔ ورائٹی تسی چیک کر لو سٹینڈرڈ دی۔ رابطہ نمبر میں بھائی عمران دا تہانوں دے دیساں، جس بندے ہول سیل چ بھلوال، سرگودھا، ہیڈ فقیریاں، جس ایریے چ بندے ویڈیو ویکھدے پئے، تہانوں توڑ ڈلیوری فری، انج ای گل اے جی، توڑ ڈلیوری تہانوں لبھسی 320 روپے دا۔ 320 پورا سیٹ۔ یار ملنا پورا سیٹ ای ہن 320 روپے دا اک سیٹ تہانوں ملنا۔ فیصل بھائی دے مزدور نال لگے پئے نیں، ویکھو اک ایہہ مزدور اے، اک اوہ مزدور اے۔ ساری دیہاڑ وچ بھائی نے صرف صفائی کیتی اے تے ایہہ چھت بنھیا بس۔ تے ساڈے کول سکی پرے لائی رکھیا، روڑی ویکھو جیہڑی تھلوں کڈھی سی ریڑھی دی، ایہہ لگدا جیویں تھلے کوئی گٹر دیاں پائپ لائناں ہن۔ ایہہ ویکھ، اوئے ہوئے ہوئے ہوئے۔ یقین کرو، ایہدا ڈھیر تے زنانی دیاں پڑچھدیاں صاف ہوندیاں۔ جا فیصل، اخیر ای گندا اے۔ ایہہ بظاہر تہانوں لگدا پیا کہ ایہہ اللہ لوک بندہ اے، سمجھ آندی پئی؟ ایہہ اللہ لوک نوں میں پیسے دتے نیں 20 روپے، اس آکھیا گلے چ ہور کڈھ۔ جے میں اوہ نہیں دتے تے آہندا اے، ایہہ ٹریکٹر دے، ایہہ 300 روپے لا۔ ایہہ لے، انج گل اے علی؟ ہاں، آہندا میں دیو، ہن اسی انج پورے آندے آں، ایہناں دیندے آں۔ Happy birthday. Happy birthday to you. گڈی۔ Happy birthday to you. میری گڈی۔ ہیپی برتھڈے میرا کے کے۔ لائک تے سبسکرائب۔ ملدے آں نویں ویڈیو نال۔ رب راکھا، اپنا خیال رکھنا، اپنے اہل عیال دا، اپنے ہمسایاں دا۔